تے جیڑا بہنا دے حصے رڑکی ودا چپ باقی آکھو میں موڑا کھائی نا جو میں ویکھیا جو کئی حالی نہیں بول سبحان اللہ بہت خوب آسان نو سبق دے اے مقصد میلاد بھی سونا میلاد شریف سونے سونے طریقے نال بیان کرے میں بھی بیان کرے لیکن جھولیت کچھ پاتا لوان میں آکھیو بہن دا حصہ رڑے گیا تینوں کیا پتا جنے بہن میں نو حصہ بخشیا تے بہنہ جیدار میں نو بخشن تو سا مولویاں نو کے میں آکھے تے او کرمالی تے بخشیا تو سا بیرامی کدی حصہ بخشیا جو بہنے تو لائے تو سا صرف رڑکن جو گیو رڑ ایک بہن پیرا دا حصہ اے جو 5 مرلے او دے حصے دے ہم نے اوہی اتے ساپ بڑے ہیں بیٹھی سبحان اللہ بہت خوب سبحان اللہ جڑے چوپ پوندو میں ان کو شاک تا پمدہ ہے اچھا گال میں پوری کرنی ہے ایمان نال دس بھائی تینوں بہن حصہ بخشیندی کیوں بہت خوب سبحان اللہ انہوں پتہ ہے کہ میں بیرانو حصہ نہ دیتا نا اس میرا دروازہ تے بوہ چھوڑ دے وہ آتی ہے چلو اے دنیا دا دھانے ونیے پیا بیرا دا مکھڑا ویکھن تو تن نہ رہنا حالانکہ تو مرو داؤں کما سکتا ہوں وہ بیچاری کے کمی سے نبی پاک علیہ السلام فرمان دن اللہ پاک میرا نور تخلیق کیتا صحابہ پاک مڑ ہاتھ چا جوڑے مڑ توڑا نور رہا کی تھے تو سا کی دے ودے رہے توڑا جو نور تخلیق ہو گیا تو سا رین سین کی تھے رکھیا پوچھ دنیا دے کسے علامے کو لوں اے میں علیدہ گل کر رہا کیا حضور پاک عالم ارواح دے اندر بھی نبی پاک دی روح نبیاں دیاں روحاں دی تربیت کریں دی حضور توڑا نور کتھے رہے فرمایا ساجدہ نوری للہ تعالی فی کل حجاب الف سنہ اللہ دی عظمت دے ہر پردے چ میرے نور نے 1000 سال سجدہ چوکھے پردے نہ اللہ دی عظمت دے ہوئے کسے نو کیا پتا کوئی دنیا چ آلہ بنے ہی کوئی نہیں جڑا اللہ دی عظمت دے پردے گینے ہاں آلہ حضرت علیہ رحمت کی اشارہ دیتا ہے کہ معراج علی رات جو گیوم نا حضور فرماندے ہیں حجاب اٹھنے میں لاکھوں پردے ہر ایک پردے میں لاکھوں جلوے فرماندے ہیں ایک پردہ اٹھے او دے پچھوں لکھاں پردے تے ہر پردے چ لکھاں جلوے کیا نتیجہ ہے اللہ دی عظمت دے پردیاں دی حد کوئی نہیں میرے سونے نبی دے سجدیاں دی بھی حد